الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم آمنت بالله صدق الله العظيم हर किस्म दी तारीफ तौसीफ की बरियाई बढ़ाई उस अकेले अल्लाह रब्बुल आलमीन वास्ते जो अकेला हाजत रवा मुश्किल कुशा पूरी कायनात नू रिज़्क अता फरमान वाला है जिसनु चाहे इज्जत अता फरमाए जिसनु चाहे इज्जत अता फरमा के दोबारा जलील करन ते भी कादर है मुख्तसर हम्दो सना तो बाद दुरूद सलाम आकाए दो जहां इमाम कायनात इमामुल हुदा वाली बतहा इमामुल अव्वलीन इमामुल आखिरीन
امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین رب دے پیارے محبوب رب دے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، اجدائے خطبہ جمعۃ المبارک جامعہ مسجد عمر فاروق مکرم محترم حکیم عثمان صاحب دیگر جماعت دے ساتھی، میں نامہ تو واقف نہیں، میں دعا کرنا جتنے تشریف فرماؤ بیٹھے ہو اللہ سب دا آنا بیٹھنا قبول فرمائے۔ میں اس جمعے دے ذریعے میں نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت شان مقام بیان کرنا چاہنا۔ لوگوں کون محبوب صلی اللہ علیہ وسلم جنہ دی عظمت دے اندر رب نے مکمل پاک کتاب نازل کر چھڑی۔ لوگوں کون محبوب صلی اللہ علیہ وسلم؟ حالاں میرے اور تواڈے نبی اس کائنات دے اندر تشریف نہیں لائے، آپ دی آمد تو پہلا اللہ نے محبوب دا ذکر خیر فرمایا۔ لوگ کہیں گے کتھے لکھیا ہے؟ اس سورت دا نام جے سورہ آل عمران، تیسرا پارہ ہے تے قرآن دا بڑا پیارا انداز ہے۔ اے عالم ارواح ہے، عام انسان نہیں، 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام نے اور میرے نبی دا ذکر خیر رب کر رہے نے، اللہ کر رہے نے۔ نبی پاک دا مقام شان اللہ خود بیان کر رہے نے۔ کس انداز سے نال؟ آئیے ذرا دلان تھام کے سننا قرآن نو۔ رب فرما رہے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ رب فرما رہے ہیں اے نبیاں دی جماعت، آئیے سنیے دھیان نال، رب دی قسم ہے، حضرت آدم علیہ السلام موجود نے، حضرت نوح علیہ السلام موجود نے، حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، حضرت یحییٰ علیہ السلام، حضرت یونس علیہ السلام، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام، دیگر انبیاء دی جماعت۔ رب فرما رہے ہیں اے میرے نبیوں ذرا دھیان نال سن لیا جے، کان کھول کے سن لیا جے۔ اے میرے آدم تم ہی سن لا، اے میرے ابراہیم، اے میرے نوح، اے میرے لوط، اے میرے ہود، اے میرے یونس، اے میرے یحییٰ، اے میرے الیاس، سارے نبیوں سن لو۔ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، میں تانوں نبوت عطا فرما دیواں، میں تانوں کتاباں عطا فرما دیواں، تہاڈیاں دلاں دے وچ تہاڈیاں امتیاں دی محبت نو پیدا بھی فرما دیواں، تہاڈی نبوت دے سکے چل دے ہون تے تہاڈے امتی تہاڈی محبت دا دم بھر دے ہون۔ نبیو دھیان نال سن لو اللہ کی کہنا چاہندے ہو۔ اللہ فرما رہے نے ثم جاءکم رسول ثم جاءکم
जाअकुम रसूल, फिर तुहाडे कोल आ जाए, तुहाडियां जिंदगियां दे विच आ जाए बड़ी शान वाला, बड़े मुकाम वाला मेरा आखिरी नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अवीर करोड़ बार सल्लल्लाहु अलैहि वसल्लम। सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा माअकुम लतुमिनुन्न बिही वलतंसुरुन्ना काला अक़ररतुम व अख़ज़तुम अला इसरी कालू अक़ररना काला फशहदू व अना माकुम मिनश शाहिदीन। फिर होवे की, फिर मेरा नबी आए तस्दीक कर दे, फिर मेरा आखिरी नबी जनाबे मोहम्मद। सारे मिलके दरूद पढ़ो। जुमे दे दरमियान दरूद पढ़ना बायसे बरकत है, बायसे रहमत है। दरूद एक अलहदा मौजू है। दरूद पढ़न दे नाल ते सारे मसले हल हो जाते ने, बीमारियां खत्म, परेशानियां खत्म, गम खत्म, दुख खत्म। रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी दी अजमत, मेरे नबी दा शान, मेरे नबी दा मुकाम। अल्लाह मेरे नबी तशरीफ नहीं लाए, नबी पाक आए नहीं, नबी पाक दी आमद तू पहला पहला आइए सुनिए ध्यान नाल। आज कुरान दा दूसरा मुकाम हजरत सैयदना इब्राहीम अलैहिस्सलाम। लोगों मैं कुरान पढ़ पढ़ के कलेजे ठार देवांगा। रब कह रहे ने वाइज़ यरफ़उ इब्राहीमुल क़वाइद मिनल बैत व इस्माईलु रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। वाइज़ यरफ़उ इब्राहीमुल क़वाइद मिनल बैत व इस्माईलु की मंदिर होएगा। बाप ते बेटा बैतुल्ला दियां बुनियादां नु उठा रहे ने, रब दा घर पे बनाउंदे ने। व इस्माईलु बाप ते बेटा रब्बना तक़ब्बल मिन्ना नाल कहंदे ने अल्लाह साडी इस काविश नु, साडी इस मेहनत नु कबूल फरमा। इन्नका अंतस समीउल अलीम। अल्लाह तो सुनन भी वाला है, अल्लाह तो जानन भी वाला है। रब्बना वजअलना मुस्लिमैन लका व मिन ज़ुर्रिय्यतिना उम्मतन मुस्लिमतन लक व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताबा वल हिकमता व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम बुनियादा उठा चुके ने, बैतुल्ला तमीर हो चुके आए। हजरत सैयदना इब्राहीम अलैहिस्सलाम कहंदे होंगे रब्बा मैं बड़े इम्तिहान दे चुकिया हां, अल्लाह तू जिवें आखिया अल्लाह मैं उवें कीता। ऐ मेरे अल्लाह मैं बाप नू छड़िया तेरी खातर, मां नू छड़िया, वतन नू छड़िया, हिजरतां कीतियां। ऐ मेरे अल्लाह मैं तेरी रज़ा दी खातर मैं अपने बेटे दी गर्दन ते छुरी भी चला छड़ी। अल्लाह मैं तेरे को सवाल करना चाहना, अल्लाह मैं तेरे को मंगना चाहना। रब कहंदे होंगे इब्राहीम ओ मेरे खलील जरा बोलते सही, लबां नू हिला दे सही, जरा मांगते सही, तेरे रब बाद विच हरकत करनगे, मैं रब पहले अता फरमा देवांगा। फिर रब कोलों मंगिया कि
ربنا میرے نبی دی عظمت حالا میرے نبی آئے نہیں تشریف لائے نہیں آدھے نے ربنا وابعث فیہم رسولا منہم اللہ انہاں دے وچوں بھیجی اللہ انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں اللہ ایک رسول نو مبعوث فرمائی یتلو علیہم آیاتی کا جڑا تے انہاں دے اوتے اللہ تیری آیات نو تلاوت کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وہ کتاب بھی سکھلائے تے انہاں نو حکمت بھی حدیث بھی سکھلائے وَيُزَكِّيهِمْ قرآن نو پڑھ پڑھ کے حدیث سنا سنا کے انہاں لوگاں نو پاک کر دے وے انکا انت العزیز الحکیم پھر اللہ نے جڑا عہد لیا سی انہوں پختہ کرنے واسطے آئیے سنیے دھیان نال آویک مندر بڑا پیارا ہے بڑا خوبصورت مندر ہے 1,24,000 کم و بیش انبیاء موجود نے آئیے مسجد اقصی بیت المقدس رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے حکیم صاحب بڑی محبت کرنے والے آئیے ناشارہ نو سننا محبت پیار کر دیا ہویا اور میں تو آڈے ایمان نو تازہ کرنا چاہنا سواری لئی دارتے برا کا گیا آئے تے واگاں پڑھن لئی غلام آگے آئے سواری سواری لئی دارتے برا کا گیا آئے تے واگاں پڑھن لئی غلام آگے آئے جا اقصاچ پہنچے محمد پیارے آج تے حضرت آدم علیہ السلام دل دے اندر خواہش پیدا ہوندی ہوئے گی مسلح تے کھڑیاں ہو کے امامت میں کرواواں گا کیونکہ میں ابو البشر ہاں ساریاں دا باپ ہاں حضرت نوح علیہ السلام دل مچلدا ہوئے گا 950 سال بعد کیتے نے رب دی توحید دی خاطر ماراں وی کھادیاں نے آج جماعت میں کرواواں گا حضرت سیدنا ابراہیم علیہ السلام دل دے اندر خیال پیدا ہوندے ہوں گے میں رب دا خلیل ہاں میں رب دا پیارا ہاں میں جد الانبیاء ہاں جماعت میں کرواواں گا اج تے ساریاں نبیاں دے دل دے اندر خواہش ہے سنن النسائی نو پر صحیح سن دینار امام نسائی نے روایت نو نقل فرمایا ہے حضرت سیدنا جبریل علیہ السلام اگے بڑھ دینے اگے بڑھ کے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب دے بازو مبارک تو پکڑ دینے محبوب جی تسی کنا سوچا دی اندر گم ہو محبوب جی ذرا اگے تشریف لائیے مصلی امامت تے آئیے جا ساچ پہنچے محمد پیارے کھڑے سن انتظاری نبی سارے تے جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آگے آئے سواری لئی دارتے برا آگے آئے جیتے میں شیخ القرآن دی گل نہ کران رب دی قسم مندر نہیں بنے گا واؤ شیخ القرآن قرآن پڑھ پڑھ کے ساری زندگی گزار چھڑی مولانا محمد حسین شیخپوری رحمت اللہ علیہ مندر کھچنا کرنا تے کہنا کرنا مجمعہ دی اندر آج قبران دی زینت مر گئے میرے اکابرین کہنا کرنا میرا نبی امام دا وسے ورا درود سلام دا میرا نبی امام دا وسے ورا درود سلام دا تے جتھے نیوی پا لئی او نبیاں نے
सल्लल्लाहु अलैहि वसल्लम जिथे होवे मुहम्मद ए हो नहीं सकदा सोने दे सामने कोई खलो नहीं सकदा। रब दसना चाहते ने जिहड़ा मैं अहद लिया सी आप वेखो सारे नबी 1,24,000 कमोबेश मेरा नबी इमाम बनया है, इमामुल अंबिया ने, खतीबुल अंबिया ने, नबी पीछे खड़े हुए ने। आइए सुनिए ध्यान नाल, जुमे दा वक्त मुख्तसर, लोगों में उस नबी दी बात कर रहे हैं। आइए सुनिए आखिर ओ भी लम्हात आउंदे ने रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद। जितने बैठे हो उतने दरूद पढ़ो। मैं बार बार कह रहा जुमे दे दरम्यान जिहड़ा ये दरूद पढ़ना ये नाल खलल नहीं वाक़या हुंदा बल्कि बाइसे सवाब है, बाइसे सवाब है। रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ इल्मात आए मेरे वीर ध्यान नाल सुनी। तारीख़े विलादत दे अंदर इख्तिलाफ है, मुहद्दिसीन ने इख्तिलाफ कीता है। कुछ कहते ने रब दे सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सफर दे महीने विच पैदा होए। एक बोलिया उन्हें ते अखीर कर छड़ी। शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाहि अलैहि हुनियतुत तालिबीन ओदे अंदर लिखदे ने इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप 10 मुहर्रमुल हराम नु आप दी वलादत बासादत होई। किसी ने 12 लिखिया, किसी ने 11 लिखिया, किसी ने 13 लिखिया। असल बात की है, सही गल की है, रब दे सोने नबी जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 9 रबीउल अव्वल 9 रबीउल अव्वल बरोज सोमवार 571 ईस्वी 22 अप्रैल जेड़ दी पहली रबी पहला चढ़िया ते 9 होई जिस दिन सी मुहम्मद प्यारे दलशकारा बजया रबी पहला चढ़िया। मेरा बाबा ले गया जे तारीख बाबा समसाम रहमतुल्लाहि अलैहि उन्हें इशारा दे अंदर ढाल छड़िया जेड़ा मैं दसिया है ना 9 रबीउल अव्वल बरोज सोमवार आमुल फील हाथियां वाला साल 571 ईस्वी जेड़ दी पहली सुबह सुबह दा वक्त रब दे प्यारे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रबी पहला चढ़िया ते 9 होई जिस दिन सी मुहम्मद प्यारे दलशकारा बजया होया मुरागदी बांग तीजी दवेला ते दिन पीर मुतलबा दा दरबार सजया पंजा ते पंजा देना होए सी अबरा जालिम सी लेके हाथियां बदकार गजया 650 सालों तो भुखी प्यासी खुदा दी कसम आजा संसार रजया रबीउल अव्वल रबी मेरा बार अल अव्वल पहली बार मेरे नबी तो आउण तू पहला पहला खजामा ही सन। मेरे नबी दे आउण तू पहला पहला अंधेरे ही सन, किधरे कुफर दे अंधेरे किधरे शिरक दे अंधेरे। मेरे नबी दे आउण तू पहला पहला बरादरियां दे अंदर लड़ाइयां होनियां 40-40 साल चलनियां। मेरे नबी दी आमद तो पहला सुन ध्यान नाल बच्चियां नू जिंदा दरगोज कीता जाना। आ सुन ध्यान नाल मेरे नबी दी आमद तो पहला लोग सूद भी खाया करते सन, लोग ज़ना भी करया करते सन, लोग शराबा भी डपिया करते सन। हत्ता कि मैं करवायत दे अंदर पढ़िया है रब दे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी वलादत बासादत आमद तो पहला लोग मत
جڑیاں ماواں دے نال نکاح بھی کر لیا کرتے سن انہاں دے اندر ہر ظلم پایا جاندا سی انہاں دے اندر ہر ستم پایا جاندا سی حسب نامے تے او حسب تے نسب نامے تے فخر کریا کرتے سن اسوتیاں نال ربیع الاول ربیع میں نہ بہار الاول پہلی بار کیونکہ قرآن نے کیا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے نبی دی آمد تو پہلا اندھیرے ہی سن گمراہیاں ہی سن ضلالت ہی سی پھر رب دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم وہ جو آئے تو ان کے آنے سے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار آئی وہ جو آئے تو منادی ہو گئی گلزارے ہستی میں بہار آئی بہار آئی ایک اور بولیا بڑے سونے لفظ لکھ چھڑے انہیں وہ کی کہندہ ہوئے دین و دنیا کے سرکار پیدا ہوئے دین و دنیا کے سرکار پیدا سب انبیاء کے سردار پیدا مریضان آسیاں شفا پا گئے ہیں ہوئے شفیع گنہگار پیدا تمامی کفر کا گیا سب اندھیرا ہوئے فخر عالم جو یکوار پیدا تمامی بت سر سے اوندے گرے ہیں ہوا کعبۃ اللہ کا سالار پیدا آخر و بھی لمحات آئے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب تشریف لائے نے دادے جان نو پتا چلیا دادے نو پتا چلیا میرا بیٹا عبداللہ جڑا دنیا تو چلا گیا ہے وہ دے گھر دے اندر رب نے بیٹا عطا فرمایا ہے یعنی کہ رب نے مینوں پوتا عطا فرمایا ہے جلدی دے نال گھر آوندے نے قاضی محمد سلمان منصور پوری نے اپنی کتاب رحمت للعالمین جلد نمبر 1 وہ دے اندر درج فرما دے نے گھر دے اندر آوندے نے آ کر کے پوتے نو اٹھاوندے نے منظر کی ہوئے گا کس طرح دے منظر ہون گے آ کر کے ویکھ کر کے حیران ہوندے ہون گے صدقے جاندے ہون گے پوتے نو کلیجے دے نال لگا کر کے جا کر کے بیت اللہ دا طواف کر دے نے بیت اللہ دا طواف کر کے تے پوتے دا نام رکھ دے نے محمد صلی اللہ علیہ وسلم ادھر ماں نے بھی نام رکھیا سی ماں نے بھی آئیے سنیے واو شیخ سعید الفت رحمت اللہ علیہ بڑا پیارا منظر کھچ گئے آدھے نے اجے سان شک میں مدر وچ پیغمبر کئی واری ستیاں ہویا خواب اندر اجے سان شک میں مدر وچ پیغمبر کئی واری ستیاں ہویا خواب اندر مائی آمینہ نو اے بتایا گیا سی اے قدرتوں سبق پڑھایا گیا سی تیرا اے بچہ کروڑی نہ لکھی تو اس لڑکے دا نام محمد ہی رکھی چنانچہ جدوں سونا دنیا تے آیا سونے نے نہ پھرا محمد ہی پایا بڑھائی پیارا انعام محمد صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ा ही प्यारा। रब दी कसम जुमे दे दरमियान मैनू इजाजत नहीं मैं तेनू बुलावा, अल्फाज बड़े प्यारे बड़े खूबसूरत अल्फाज नहीं, बड़ा ही प्यारा बड़ा ही प्यारा इनामे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, बड़ा ही न्यारा इनामे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधरों दादे ने भी नाम मोहम्मद रख चुके ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। आखिर वो भी लम्हात आउंदे ने हजरत सैयदना इब्राहीम अलैहि सलातो वस्सलाम उन्हां दे जो उन्हां दे विच ओ रिवाज चले आया करदा सी। बहकी दे अंदर इमाम बहकी ने दर्ज फरमाया है दादा कीके दी दावत मुनक्कद करदा है, कुरैशियां नूं बुलाउंदा है, अजीम खानदान दे लोकां नूं बुलाउंदा है, आ करके दावत खा रहे ने दावत तनावल कर रहे ने ते नाल पुछदे ने सरदार जी जिस पोते दी दावत खिला रहे हो जरा जल्दी बोलिया जे पोते दा नाम की रखिया जे। हुण दादे ने सुनिया, दादे ने क्या कुरैशियों सुनो ध्यान नाल, मैं पोते दा नाम रखिया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। रब दी कसम अंदाजा करी जदों नाम लिया जांदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ते खंड पैंदी है सीने विच ठंड पैंदी है। इन्ना प्यारा नाम इन्ना खूबसूरत नाम। हुण ओ अहले ज़बान सन, ओ अरबी सन अरबी ज़बान दियां बरीकियां नूं जानन वाले सन। हैरान ने सरदार जी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मुहम्मद जिन्हां दी तारीफ जिन्हां दी तारीफ कीती जाए, मुहम्मद जिन्हां दी तारीफ गैर मुस्लिम करे, मुहम्मद जिन्हां दी तारीफ सिख करे, मुहम्मद जिन्हां दी तारीफ हिंदू करे, मुहम्मद जिन्हां दी तारीफ ईसाई करे, मुहम्मद जिन्हां दी तारीफ यहूदी करे, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां दी तारीफ पाकिस्तानी करे, मुहम्मद जिन्हां दी तारीफ ईरानी करे, जापानी करे, चैनी करे, अरबी करे, अजमी करे। आइए मैं तेनों बात मुकाना चाहना, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां दी तारीफ सारा जग करे ते जग दा रब करे, उन्हां नूं आखिया जांदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हां ने मुहम्मद दे चाचे शेख ना सईद उल्फत फैसलाबादी होया है ते बड़ा प्यारा मंजर खिंच गया, बड़ा सोहना मंजर खिंच गया। पता की कहंदा मुहम्मद दे चाचे ते बाबे ते ताए मुहम्मद जब 7 दिन दे होए ते आए कट्ठे हो के दावत ते बहिंदे ने सारे मुहम्मद दे दादे नु कहंदे ने सारे है अब्दुल्ला दी बन के जो निशानी है आया है की नाम लड़के डर रखिया रखाया मुहम्मद दे दादे नु कहंदे ने सारे मुहम्मद जा सुनिया ते पै गए पुकारे मैं इस लड़के दा नाम मुहम्मद रखाया। ए दादे ने सुन के अगू सुनाया, दादा कहन लगा ध्यान नाल सुन लो, मैं नाम रखिया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। वो आखन लगे सरदार जी नाम बड़ा अजीब रखिया जे, वड्डियां दे नाम ते रखना सी, अब्दुल उज़्ज़ा रख लेना सी, अब्दे लात रखना सी, अब्दे मनाद रखना सी, अब्दुल उज़्ज़ा रख दो या अब्दे लाती तावी हुंदी फिर भी कोई गल बाती ये साडे नजदीक ते औखा जे आए एक ही नाम ने मुहम्मद अनोखा जे आए। दादा कहन
لگا کیوں بحث وچ پواں کیوں جھگڑے کراں میں برادری والیاں دے نال ہووے کیوں نہ لیا کے اندروں جا کے زیارت کرواں قریشیوں ذرا تکو تے زہیں ویکھو تے زہیں کیا اس بچے دا نام محمد ہونا چاہیے کہ نہیں دادے نے سنیا تے اندر سدھائے محمد نو گودی اٹھا کر لے آئے کہن لگے سب نو لو ذرا اکھیاں تے چکو میرے سونے بیٹے دم کھڑا تے تکو جنوں تک تک کے رج دیاں نہیں اکھاں جنوں تک تک کے اور رج دیاں نہیں اکھاں اس مجمع دے اندر کتنے بیٹھے تڑپ رہے ہون گے کنے بیٹھے ہوئے رب دی قسم رات نو درود شریف پڑھ کے سوندے نے ایک میرا دوست وظیفہ کردا ہے مینوں کہندا قاری صاحب رات نو میں سون لگیاں میں درود ابراہیمی پڑھنا پڑھدیاں میں سو جانا میں انہوں پوچھیا ویر کی مانا ویسے تے درود پڑھن دے نال رب برکتاں دیندا ہے درود پڑھن دے نال رحمتاں درود پڑھن دے نال رزق دے اندر وسعت اوندی ہے درود پڑھن دے نال پریشانیاں سب کچھ ختم آکھن لگا قاری صاحب دعا تسی بھی کر دیو میں اس وجہ تو پڑھنا وا میں درود پڑھدیاں سو جاواں ہو سکدا ہے خواب دی حالت دے وچ رب مینوں سونے محمد دی زیارت کروا دے صلی اللہ علیہ وسلم محبوب دا چہرہ مبارک رب مینوں دکھلا دے دادین سنیاں تے اندر سدھائے محمد نو گودی اٹھا کر لے آئے کہن لگے سب نو لو ذرا اکھیاں تے چکو میرے سونے بیٹے دم کھڑا تے تکو جنوں تک تک کے اور رج دیاں نہیں اکھاں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں تسی دسو ہاں قریشیو تہاڈیاں ٹھریاں نہیں اکھاں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گے سارے بڑھائی پیارا نام محمد کتنا پیارا نام محمد صلی اللہ علیہ وسلم رب دے قرآن دے وچ 4 دفعہ آیا ہے میرے نبی دا نام آئیے قرآن دا پہلا مقام دھیان نال سن لو وقت بڑا مختصر رب فرما رہے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين قرآن دا دوسرا مقام میرے نبی دا سونا نام پیارا نام محمد صلی اللہ علیہ وسلم رب کہہ رہے نے ما کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم میرے نبی دا پیارا نام خوبصورت نام لفظ محمد صلی اللہ علیہ وسلم رب فرما رہے نے نزل علی محمد صلی اللہ علیہ وسلم وہو الحق میں جو کچھ اپنے نبی محمد تے نازل کیتا ہے سارے دا سارا حق نازل کیتا ہے آئیے لفظ محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا سونا نام رب کہہ رہے نے محمد الرسول اللہ والذین معه
اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ۔ آئیے سنیے، نام ہی رکھا گیا آخر وہ بھی لمحات آئے، میں تینوں چل کیا کروانا چاہنا وا، زندگیاں دا پتا کوئی نہیں، میرے نال محبتاں کرنے والا میرا مسیحا محترم حکیم عثمان صاحب محبت کر دے نے، پیار کر دے نے، میں دلی دعا کرنا وا اللہ حکیم عثمان صاحب نو صحت والی زندگی عطا فرما، اللہ انہاں نو اپنی رحمت دے نال مزید عزتاں دے نال نواز دے، محبت کرنے والا پیار کرنے والا شخص۔ آئیے سنیے دھیان نال، آخر عرب دے وچ ایک ایوی چیز پائی جاندی سی، دائیاں آیا کردیاں سن، بچیاں نو لے جایا کردیاں سن، امیر زادیاں آئیاں دورو دورو سن دیاں نے، او محمد صلی اللہ علیہ وسلم سردار عبد المطلب دے گھر دے وچ جڑا پوتا ہویا ہے، او دا تے باپ دنیا تو چلا گیا ہے، کی ملے گا اس گھر دے وچوں بات نصیبوں تانوں پتہ ہی نہیں، تسی جان دیاں ہی نہیں، تواڈے علم دے وچ نہیں۔ آئیے جو میں دوسری بات کرنا وا، آؤ سنو دھیان نال، ان امیر زادیاں نو رب نے میرے نبی لئی پسند ہی نہیں کیتا۔ رب کیویں پسند کردا امیر زادیاں نو؟ آئیاں امیر زادیاں آئیاں، امیراں دے بچے لے گئیاں، ہن آئی غریبنی آئی جدا نام چمکنا سی، جدا نام قیامت تک رہنا سی، حضرت سیدہ حلیمہ سعدیہ سلام اللہ علیہا آدیاں نے میری کمزور جی ڈاچی چل بھی نہیں سکدی، قید سالیاں پئیاں ہویاں نے، آدیاں نے آخر میرا بیٹا وہ بھی آخر پہلے کدی ستا نہیں، قید سالیاں دی وجہ تو دودھ نہیں، ڈاچی دے ہتھاں وچ دودھ نہیں، آخر میں ہوندا کی ہے، آخر جدن میں پہنچنی ہاں پتہ چلدا ہے کوئی بچہ نہیں، ایکو بچہ رہ گیا ہے، میں اپنے خامد دے نال مشورہ کرنی ہاں، نی میرے سر دے تاج اگر اجازت دے وہ میں اس یتیم محمد صلی اللہ علیہ وسلم میں اس بچے نو نہ للواں، آ کر کے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے دروازے تے دستخط ہوندی ہے، ماں حلیمہ سوال کر دیاں ہون گیاں آن والی کون ہے؟ نی میں حلیمہ وہاں آمینہ میں حلیمہ وہاں، دروازہ کھولیا جاندا ہے، اندر داخل ہوندیاں نے، محبوب نو اٹھاؤندیاں نے، ویکھ کر کے کی کہندیاں ہون گیاں، نی میں صدقے دیاں شاناں تو نیت سونائی کل جہاناں تو، آمینہ ذرا دکھائیں ذرا زیارت کروائیں، این جو اٹھایا تے ویکھ کر کے ماں جی حلیمہ واہ رب نے تیری عظمتاں کی بنائیاں نے، ویکھ کر کے آندیاں نے نہیں میں صدقے اے دیاں شاناں تو اتے سونائی کل جہاناں تو، میں سونے نو منظور کیتا سو شکر مناواں بسم اللہ، جدو سونے نو لے کے حلیمہ ٹری دل تے ہاتھ رکھ کے سونے دماغ دیے، نی حلیمہ ذرا ٹھہر جا رک جا، اماں جی حلیمہ تے نہیں جان دیاں پر وہ رب جان دے نے، اس رب نو پتا ہے نی حلیمہ میں دی اتنی شان بنائی ہے، میں دا اتنا مقام بنایا ہے۔ آئیے بابا سمسام آکھیا کردا سی کاف کن دیاں منزلاں اجے پہلیاں ساں جدو میرے محمد دی لوئی ہوئی سی، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں ساں جد میرے محمد دی لوئی سی، رب لکھ دیتا ختماں رسالت دا مٹی آدم دی اجے کوئی
آیا سارے جہان دا او چن بن کے وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی تے سمسام اس ترتی دے او پاگ جاگے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی رب کہندے ہون گے نی حلیمہ تو کی جاننی ہے میرا عالم الغیب رب اے او نبی ہے اے نبی چہرہ اٹھائے گا میں رب کہاں گا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اے میرے لاڈ پیغمبر اے میرے سرتاج پیغمبر اے میرے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم تو اڈا بار بار چہرہ مبارک اٹھانا تسی چاندے ہو قبلہ بیت اللہ بن جائے اے میرے سونیا اے میرے لاڈ پیغمبر میں رب آسمان تو ویکھ رہا محبوب جی اپنے چہرے مبارک نو بیت المقدس دے ولوں بیت اللہ ول موڑ لو رب کہندے ہون گے حلیمہ تو تے جان دی نہیں اے نبی چلے گا تے میں رب آکھاں گا وقالو مالی حاضر رسول اے او نبی ہے مشرکین مکہ کی کہندے نے رب دا قرآن ہے وقالو مالی حاضر رسول یاکل الطعام روٹی کھائے گا میں آکھاں گا یاکل الطعام بازاراں دے وچ قدم رکھے گا میں کہاں گا ویمشی فی الاسواق یہ میرا نبی پریشان ہوئے گا تے میں رب کہاں گا یا ایو النبی اے میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم اے دے سینے دا ذکر ہوئے گا میں رب آکھاں گا بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک عمر فاروق مسجد دے وچ آنے والو باسی ہو میں تاریخی قرآن پڑھ جاواں او لوگوں رب کہندے ہون گے حلیمہ تو کی جاننی ہے میرے نبی زبان کھولیں گے میں رب کہاں گا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی پھر کدی کدی میں انج بھی آکھیا کرنا وا سن لو دھیان نال سونا لاگو اپنے وقت اصل دے وچ نا محترم وقت بڑا اختصار بڑا تھوڑا سونا لاگو اپنے جدوں او کھول دسی میں او بھی حدیث پڑھی او بھی حدیث ذہن دے اندر محترم بھائی محمد بلال حیدر صاحب میں او بھی حدیث مبارکہ نو پڑھیا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انتظار کریا کرتے سن کدن بولے رب دا سونا حبیب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ دی خواہش ہویا کردی سی رب دے نبی بول دے جان رب دے محبوب گفتگو فرمو دے جان رب دے نبی کلام کر دے جان اسی سن دے جائیے سونا لب اپنے جدوں او کھول دسی او تے رحمت موتی اور بول دسی او دا بولنا رب دا کلام آیا کائنات دا کلام امام آیا آئیے سنیے دھیان نال لوگوں کیڑا نبی جی اگر ازواج مطہرات دا ذکر آئے رب دا قرآن بندا جے رب کہہ رہے نے یا ایھا النبی قل لازواجک و بناتک اگر سیدہ حلیمہ سلام اللہ علیہ سینے دے نال لگایا لیاندیاں نے اپنے ڈیرے تے جتے ڈاچی بننی ہوئی سی ہن خامد اٹھیا ڈاچی نو چون لگا تے ویکھدا کی
آکھن لگا نی حلیمہ تو کنے برکتاں والے بچے نو لے آئی ہے، کہے تو سالیاں پئیاں ہوئیاں ساڈی اونٹنی جدے حوالے دے وچ ایک تار بھی موجود نہیں، آویک آویک برکتاں والا بچہ ہی رحمتاں والا بچہ ہی دودھ تویا اونٹنی دا چو کر کے لے آیا۔ ادھر اماں جی حلیمہ آدیاں نے میرے سینے دے اندر دودھ اتر آیا، میں اپنے پیارے بیٹے سونے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو دودھ پلایا۔ آخر میرا بیٹا او دے تو پہلا کدی ستا نہیں سی، قید سالیاں پئیاں ہوئیاں سن، ہن میرے بیٹے نے بھی پیٹ بھر کے دودھ پیتا، میرا بیٹا بھی سو گیا۔ میرا خامد کہن لگا حلیمہ لگدا ہے رب نے مقدر چمکا چھڈے نے، لگدا ہے رب نے قسمتاں بدل چھڑیاں نے، پر او کی جان دے سن اماں جی حلیمہ دی گود دے وچ آئے نے تے کائنات دے سردار آئے نے۔ ہن اونٹنی دے اتے بٹھایا، اونٹنی تے اونٹنی مریل جی الرحی کی مختوم نو پڑھیے، دیگر سیرت دیاں کتاباں نو پڑھیے، اللؤلؤ المکنون نو پڑھیے۔ وہ اونٹنی جڑی چل نہیں سی سکدی، اونٹنی جڑی قدم نہیں سی اٹھا سکدی، ہن اونٹنی چھالا مار کے کھڑی ہوندی ہے، اتنی تیز ہو کر کے اونٹنی چلدی ہے۔ ہن او جیڑیاں پہلے امیر زادیاں نو لے کر کے گئیاں سن، ہن اے اماں جی حلیمہ دی اونٹنی انہاں نو کڈدی ہوئی اگے لنگدی ہے۔ او کہن لگیاں نی حلیمہ ذرا رک جا، ذرا ٹھہر جا، نی ذرا رک جائی، کیا سواری بدل نہیں آئی؟ تیری سواری تے چلن دے قابل بھی نہیں سی، تو پیچھے رہ گئی سائیں۔ اماں جی حلیمہ کہن لگیاں نی سوار کرن والیوں سواری نہیں جے بدلی، میں سوار بدل لیا ہے۔ وہ کہن لگیاں نی ذرا رک جائیں، مکھڑا وکھا لین دی ساڈی ستی تقدیر نو جگا لین دی۔ اماں جی حلیمہ کہن لگیاں نی سن لو دھیان نال، تسی جنوں چھڈ آئیاں سی یتیم جان کے، میں تے چوک لیا دلاں دا حکیم جان کے، سونے چن نو میں سینے نال لائی جانیاں، تائیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانیاں۔ اور سن لو دھیان نال، کی سمجھدیاں جے کی جاندیاں جے، میں اپنی اس اونٹنی سوار بدلیا ہے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی شان آپ دا مقام اے پاک کتاب مکمل پڑھی پئی ہے، اے دا لفظ لفظ حرف حرف میرے نبی دی عظمت بیان کر رہا ہے، شان بیان کر رہا ہے، مقام بیان کر رہا ہے۔ رب دی قسم قیامت تک لوگ آندے جان گے میرے نبی دی عظمت تے کتاباں لکھ دے لوگاں دیاں کلمہ کس گئیاں، کلمہ ٹوٹ گئیاں، سیاہیاں ختم ہو گئیاں، ورقے ختم ہو گئے، اس نبی دی عظمت دا ایک باب بھی کوئی مکمل کر سکیا نہ کر سکے گا۔ اتنی عظمت، اتنا شان، اتنا مقام رب نے اپنے آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا ہے۔ دعا فرمائیے قیامت دا دن ہوئے محبوب دے قدم مبارک ہون، اللہ تینوں مینوں جگہ عطا فرما دے، اللہ قیامت دا دن ہوئے محبوب دا ساتھ فرمائی، اللہ قیامت دا دن ہوئے میرا نبی حوض کوثر دے جام ونڈدا ہوئے، نبی پاپی تمی پاپی، رب دی قسم اے کام بننا ہی تے او دی رحمت دے نال بننا ہی، آکھیا کر میرے پلے عمل نہیں، نمازاں نہیں، نیکیاں نہیں، اللہ اے کام بننا ہی تے تیری رحمت دے نال بننا ہی، اللہ اپنے نبی دے ہتھاں دے وچوں حوض کوثر دے جام پلا دے، اللہ قیامت والے دن میں پینا ہے انشاءاللہ، جام پیواں گا انشاءاللہ، او دی رحمت نال پیواں گا، اور منو فخر ہے اس نبی دا امتیاں جڑے امام الانبیاء نے، خطیب الانبیاء نے۔ میں دلی طور تے دعا کرنا اللہ اس مسجد نو قیامت دے در و دیوار تک آباد فرما، اللہ جنہاں نے ایڈا سونا تیرا گھر بنایا، اللہ
اپنی خاص رحمت دے نال انہاں دی دنیا بھی بہتر بنا آخرت بھی بہتر بنا اللہ انہوں نے جنت وچ کوٹھیاں عطا فرمائیں اللہ جتنے اس محلے دے وچوں دنیا تو چلے گئے اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے اللہ جتنے زندہ نے اللہ سانو نمازی بنا نیک بنا اور سانو نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت عمل کرن دی توفیق عطا فرما محترم حکیم عثمان صاحب میرے کول الفاظ نہیں میں انہاں دا شکریہ ادا کراں میرے لیے سعادت دی بات ہے بڑے پیارے ویر نے بڑے پیارے بھائی نے مینوں کہن لگے رحمانی صاحب جمعہ پڑھانا ہے میں گیا حکیم صاحب تہاڈی ایک آواز سے 100 دفعہ لبیک انشاءاللہ میری دلی دعا ہے اللہ حکیم صاحب نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے اللہ انہاں دا اے مرکز قیامت دے در و دیوار تک آباد فرما اللہ اپنی خاص رحمت دے نال جتنے اس مرکز نال جڑے نے انہاں دے گھراں کاروباراں نو آباد فرما اللہ اپنی خاص رحمت دے نال جتنے بزرگ بیٹھے سب دا بیٹھنا قبول فرما میرے دوست نے بڑے پیارے دوست حاجی مختار صاحب سعودی عرب تو وہ دعا دی درخواست کر دینے اللہ حاجی صاحب نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرما کاروبار دے اندر مزید وسعت پیدا فرما ڈاکٹر مدثر الحق صاحب آف کویت اللہ ڈاکٹر صاحب نو صحت عافیت والی زندگی عطا فرما بچیاں نو نیک بنا بھائی بلال حیدر صاحب دیگر جماعت دے ساتھی اللہ سب دا بیٹھنا آنا قبول و منظور فرما اللہ اپنی خاص رحمت فرما اگر کوئی بھائی بیمار ہے صحت عطا فرما بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما میرے بڑے پیارے بھائی محب علماء محترم بھائی حاجی عبد الرزاق صاحب احسن سی ڈی سینٹر والے پچھلے دنوں دے اندر بیمار سن اللہ حاجی عبد الرزاق نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرما اللہ اس بھائی دی حفاظت فرما وما توفیقی الا باللہ